اپنی بات نو اگے چلاندا جاواں، میرا دل کردا اج میں تانوں اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر عالم محشر دا تذکرہ کرا اور عالم حشر دا دسا کہ کتنا عظیم دن، کتنا سخت ترین دن، کتنا ہال ناپیاں والا دن، کتنا زبردست دن کہ جدے اندر میں تے تو اکٹھیاں کیتا جانا۔ اشارہ نوٹ فرما دے جاؤ، عالم ارواح دے بارے اللہ نے اعلان فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اعلان فرما دے وَإِذَا أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ من ظهورهم ذريتهم وأشهدهم على أنفسهم ألست بربكم قالوا بلى شهدنا أن تقولوا يوم القيامة إنا كنا عن هذا غافلين۔ اے میرے او بندیو، میں رب العالمین نے تواڈے کو ایک وعدہ لیا، اور وعدہ کی ہے؟ اللہ فرماتے نے میں تواڈے نہ ایک وعدہ کیتا ہے کہ میں تواڈے نہ وعدہ یہ کرنا کہ میں تواڈا پالن ہار، میں تواڈے روٹی کپڑے اور مکان دا انتظام کرنے والا ہاں، میں سارے تواڈے انتظامات اپنے ذمہ لے لینے۔ تے میرے او بندیو مینوں ایک گل دسو ہاں کہ تسی مینوں اپنا رب من دے ہو کہ نہیں؟ میں تواڈا داتا ہے وا کہ نہیں؟ میں تواڈا پالن ہار ہے وا کہ نہیں؟ اے سارے ہی اوتے وعدہ کیتا، اساں بھی کیتا، تساں بھی کیتا، اج دیاں نیکاں نے بھی کیتا، بداں نے بھی کیتا، اج دیاں فرما برداراں نے بھی کیتا، او دیاں نافرماناں نے بھی کیتا، اور سارے یک زبان وعدہ کیتا تے سارے آندے نے بلا رب دی اسی وعدہ کرنے ہاں ہاں کیوں نہیں؟ اللہ تسی ساڈے الہ ہو، ساڈے معبود ہو، ساڈے پالن ہار ہو، ساڈے مشکل کشا ہو، اے سارے اسی اوتھے وعدہ کر کے آئے ہیں تے سارے آندے نے بلا شہدنا ان تقولوا یوم القیامت انا عن هذا غافلين۔ اللہ ذوالجلال نہ وعدے ہو چکے نے، عہد معاہدے اسی کر کے آ چکے ہیں۔ اللہ سونے اے تے عالم ارواح دیاں گلاں نے، ساڈے ہوش سنبھالن تو پہلے دیاں گلاں نے، جتھے ساری اولاد آدم نو جمع فرمایا گیا، آدم دی پشت وچوں ساریاں روحاں نو اکٹھیاں کیتا گیا۔ اللہ دوجا عالم کی ہے؟ فرمایا دوجا عالم جنوں عالم دنیا آندے نے، اج دے وچ اسی آ جا رہے ہیں، پج نس رہے ہیں، اپنی زندگی دے ماہو سال گزار رہے ہیں، اپنی زندگی دیاں بہاراں گزار رہے ہیں، اپنی زندگی دے لالو نہار بسر کر رہے ہیں۔ اے عالم دنیا جدے اندر آئے ہیں اسی، اور عام فہم الفاظ دے اندر انج کہہ لو کہ اے عالم
دنیا جو سلسلہ اللہ نے جاری فرمایا حقیقت دے اندر اے آخرت واسطے اللہ نے کھیتی بنا چھڑی ہے اور جو بندہ اپنے مرضی نہ بیجدا وہی اونے کل نو کٹنا ایک بندہ اگر اپنی زمین دے اندر اپنی پیالی دے اندر اپنے مربیاں دے اندر پھل بیجدا سبزیاں بیجدا ترکاریاں بیجدا اچھے تو اچھے پھل دے پودے لگاندا اور پاویں 4 دن ٹھہر کے ہی ہون گے آخر او تناور درخت بنن گے اور شاندار اونا تو میٹھا پھل حاصل کیتا جائے گا اور اگر اس بے نصیب نے اپنی زمین دے اندر اپنی پیالیاں دے اندر انہیں ککر بیجے نے انہیں ٹالیاں بیجیاں نے انہیں تریکاں بیجیاں نے اور ایمان نہ دسو کدی ککراں دے پھل تو اور دسو ہاں کدی سیباں دا پھل اتریا ہے نہیں اتریا اور کدی بھی انہاں درختاں دیاں ٹہنیاں تو تہانوں انگوراں دے گچھے حاصل نہیں ہو سکتے اللہ اللہ اس واسطے دوستو اے دنیا دی زندگی جڑی ہے جو کچھ ایتھے بیجنا اوہی تے آخرت دے دن کمانا تے وڈنا اج ایتھے جے نیکیاں 4 کر جائے گا اللہ دے دربار چ جاندا سرخرو ہو جائے گا اج کو 4 نیکیاں کما لے گا اور جدو اللہ دے حضور جان دیاں تیاریاں ہونیاں نے اللہ ذوالجلال دا قرآن اعلان کردا اللہ فرماندے نے ادھروں ساڈے پیغام لے کے آن والے فرشتے آ جائیں گے ادھروں ساڈا پیغام لے کے ساڈے ملائکہ زمین تے آ جائیں گے ایدے لاگے آ کے بیٹھ جائیں گے ایدے کولو ایک مطالبہ تے تقاضا کر دے میں انہاں بد نصیب انساناں جدو موت والا وقت قریب ہوندا ہے تے پھر پریشانیاں گھیر لیندیاں نے تے جیڑا مومن بندہ اللہ فرماندے نے او دے واسطے اعلان کر دیتا جاندا عائشہ تو النفس المطمئنہ یا ایتھا النفس المطمئنہ یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی اللہ فرماندے نے انہاں نو اللہ دے دربار چ لے جان لگیا رب دے دربار وچ حاضریاں دین لگیا اللہ دے فرشتے آ کے بشارتاں پہ دیندے نے ایتھا النفس المطمئنہ اے روح مطمئنہ اے نفس مطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ پریشان نہ ہونا دل چھوٹا نہ کرنا گھبرا نہ جانا اللہ ذوالجلال تیرے تے راضی ہو چکے نے اللہ تیرے تے راضی ہو چکے میں اے بندہ خوشیاں خوشیاں نال اپنے اللہ دیاں ملاقاتاں واسطے تیاریاں کر لیندا اے بندہ چائی چائی اللہ دے دربار دے اندر جان واسطے تیار ہو جاندا اللہ سانو بھی انج دی موت نصیب ایسی موت اے قسمتاں والیاں مقدرہ والیاں نصیب ہوندی ہے اور اللہ ذوالجلال دا قرآن دوسرے مقام تے اس بات دا اعلان فرما رہا ہے سپیکر بھی اج بندے ماری لایا تساں
اللہ ذل جلال دا قرآن اعلان فرما رہا آ 4 دن دی دنیا دی زندگی ایتھوں 4 دہاڑے گزار گئے آخر اپنے مالک تے خالق حقیقی دے دربار وچ جانا ہے اور اے دے تو او عالم ارواح ہے اے عالم دنیا اور عالم دنیا دے بعد ایک اگلا سٹیپ ہے اینو عالم قبر آندے نے عالم برزخ آندے نے کہ جتھوں سارے نے لنگنا جتھے سارے نے جانا ہے جیڑا بھی دنیا تے آیا چند سانساں اپنیاں گزار کے احکم الحاکمین دی عدالت دے اندر جان واسطے او دا پہلا جیڑا سٹیپ تے پہلی سیڑھی ہے او عالم برزخ ہے قبر دی زندگی ہے اللہ ساڈی ساریاں دی قبر دی زندگی بھی بہتر فرما دے وے اللہ سانو موت دیاں سختیاں دے کولوں بچا لوے اور عالم برزخ عالم قبر دے بعد چوتھا عالم محشر جنوں کہا جاندا ہے جنوں میدان حشر بھی کہا جاندا ہے اللہ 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 میں تیرے قرآن تو صدقے جاویں لکھ وار میں اپنی جان قربان کراں اللہ ذل جلال دا قرآن عالم معاشر دے تذکرے بڑے پیارے انداز نہ کر رہا ہے کتے لوگاں نو ڈرایا جا رہا ہے لوگاں نو کتے ان نیکی دی طرف مائل کیتا جا رہا ہے اللہ ذل جلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم جی رب جی کی آرڈر فرمایا اعلان فرما دیو اقترب للناس حسابهم اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون اور لوگوں کنا گمراہیاں چ پید کنا بے تے چن دی آمد دا سلسلہ جاری و ساری ہوئے گا آسمان تے ستارے ٹمٹما رہے ہون گے تسی اپنے کاروبار دے اندر سارے ہی مصروف ہوو گے تے اچانک ہی اللہ ذل جلال دی طرف حکم مل جائے گا اور میرے آقا علیہ السلام فرماندے نے کہ جناب اسرافیل علیہ السلام او کرنا او سور لے کے اپنے منہ نہ لگا کے کھڑے میں اللہ اللہ عرض کر دینے صحابہ سونے او کرنا کی ہے نفخہ کی ہے فرما دینے او سنگ دی مانند ایک چیز ہے او جناب اسرافیل اپنے منہ نہ لگا کے کھڑے میں اور مدتاں بیت گئیاں نے کاموں کی والے صدیاں گزر گئیاں نے وہ اپنے منہ نہ لگا کے کھڑے میں ہر ویلے اپنی نظر نیویاں کر کے کھڑے میں تے اپنے کان اللہ دی طرف متوجہ کر کے کھڑے میں کدو اللہ دی طرفوں آرڈر مل جائے اللہ دی طرفوں حکم مل جائے جدو اللہ دی طرفوں حکم مل جائے گا تے جناب اسرافیل فوراً اس سنگ دے اندر اس نفخے دے اندر پھوک مارن گے او پھوک اتنی تیز ہوئے گی اینی او دے وچ کڑک ہوئے گی کہ ساری دنیا تباہ و برباد ہو جائے گی او پہلا نفخہ پہلا پھوک جیڑا مارنا جناب اسرافیل علیہ السلام نے دنیا دا نظام سارا ہی تہو بالا ہو جائے گا پہاڑ انج اڈنا شروع کر دیں گے جی میں روئی دے ذرے اڈ دینے اے پہاڑ بڑے بلند و بالا نظر آ رہے ہیں پہاڑ ہوا میں چ اڈن لگ پیں گے آسمان لپیٹ لے جان گے ستارے چاڑ دیتے جان گے سورج دا نظام بھی ختم کر دیتا جائے گا دنیا ساری تباہ ہو جائے گی سورج تے چاند بے نور ہو جان گے اور ساری زمین جیڑی ہے کوئی تے ٹبا نظر نہیں آئے گا ایک چٹیل میدان دی شکل وچ بن جائے گی انج دا نظام ہو جائے گا تے جگہ دے پیر علیہ السلام فرماتے نے
40 साल गुजर जाएंगे ते लोकी इस हालत विच ही रहेंगे। 40 साल गुजर जाएंगे ऐसे हाल में ही लोग होंगे। अल्लाह अल्लाह ते जनाब इसराफील अलैहिस्सलाम दूसरा आर्डर मिल जाएगा ते जदों जनाब इसराफील दूसरी फूक मारनगे करनात दे अंदर, जदों दूसरी फूक मारनगे अल्लाह जुल जलाल फरमांदे ने फिर सारियां रूहां जेड़ियां ने जिथे जिथे कोई बंदा फौत होया, भावें पहाड़ दी खो दे अंदर है किसे गार दे अंदर है, वो सदियां बीत गई ने जेड़े दुनिया तो चले गए ने, ये सारे मोमिन ते काफिर ये सारे दे सारे अचानक ही जिंदा हो जाएंगे। कब्रां विचों इंज उठणगे जिवें जमीन विचों अंगूरियां फुट पैंदियां ने, सारे दे सारे इकट्ठे होंगे अल्लाह दे दरबार दी तरफ। जदों आवाज़ा पै जाएगा लोग दौड़े आएंगे जिंदा हो जाएंगे, ते जदों इन्हां बेनसीबां नूं अल्लाह दे नाफरमानां नूं कब्रां दे विचों उठाया जावे, अल्लाह दा कुरान ऐलान कर रहा, अल्लाह फरमांदे ने कालू या वैलना मन बासना मिन मरकदना हाज़ा मा वअदर रहमान व सदक़ल मुरसलून। अल्लाह फरमाते ने सोने वनुफिखा फिस्सूर फसा वनुफिखा फिस्सूर फइज़ा हुम मिनल अजदासी इला रब्बिहिम यनसिलून। कालू या वैलना मन बअसना मिन मरकदना हाज़ा मा वअदर रहमान व सदक़ल मुरसलून। ए काफर ते मुनाफिक जेड़े ने अल्लाह जुल जलाल दे आर्डर दे नाल जदों इन्हां नूं उठाया जाएगा ए कब्रां दे विचों उठणगे ते नाले वाह-वैला करनगे, कब्रां दे विचों उठणगे नाले पछताणगे। ए बेनसीब कब्रां दे विचों उठणगे ते ओ दिन परेशान होणगे ते आखणगे या वैलाना या वैलाना मन बासना मिन मरकदना हाज़ा मा वअदर रहमान। ए कब्रां चों उठ के आखणगे हाय अफसोस सानू किन्ने कब्रां दे विचों उठा दिता, हाय सानू साडी बेनसीबी किन्ने सानू कब्रां दे विचों जगा छड़िया, सानू किन्ने कब्रां दे विचों उठा छड़िया। अल्लाह अल्लाह इन्हां नू कब्रां चों उठा के अहकमुल हाकिमीन दी अदालत दी तरफ ले जाया जावे, अल्लाह दे हुक्म दे नाल मैदान माशर दी तरफ इकट्ठियां कीता जावे। ते जदों मैदान हशर दे अंदर ये सारे दे सारे जमा हो जाएंगे, उथे नेक भी ने उथे बद भी ने, उथे चंगे भी ने उथे मंदे भी ने, उथे अल्लाह दे नाफरमान भी ने उथे अल्लाह दे फरमा बरदार भी ने। अल्लाह ने दोवां जमातां दे नाल वखरा वखरा सलूक करना, सारियां ना इको जिहा सलूक ते नहीं ना करना। अल्लाह ने ते फर्क पाना ही पाना ने, और कामों की वाले इन्ना फर्क ते पाना ही पाना ना। एक पासे वो लोग ने जेड़े रातां वेले उठ उठ के नमाज़ां पढ़ने वाले, तहज्जुदां पढ़ने वाले, रातां नूं कयाम करने वाले, अल्लाह दे सामने झुकन वाले, अल्लाह दे सामने गिड़गिड़ाने वाले, गलियां चो धक्के ते छेड़े खांदे, अद्धी अद्धी रात वेले मस्जिदां विच आउण वाले। ते एक पासे ओ बेनसीब है जिन्हें कदी मस्जिद दा बूआ लंघ के नहीं वेखिया, जिन्हें कदी मस्जिद दा दरवाजा भी नहीं वेखिया। जिस बेनसीब ने कदी नमाज नहीं पढ़ी, इनू कदी रोजा नसीब नहीं होया, हज सदका खैरात ते बड़ी दूर दी गल है। इन्हां सारियां नू अल्लाह दे दरबार विच इकट्ठे कर दिता जाएगा। अल्लाह फरमांदे ने वमताज़ुल यौमा अय्युहल मुजरिमून वमताज़ुल यौमा अय्युहल मुजरिमून।
اج مجرمانو، اج نا فرمانانو، اج کافراں تے اللہ دے دشمنانو انہاں مومناں تو جدا کر دیتا جائے، انہاں تو الگ کر دیتا جائے، انہاں تو وکھرے کر دیتا جائے۔ اللہ فرمان گے علم احد الیکم یا بنی آدم اللہ تعبدوا الشیطان انہ لکم عدو مبین۔ اللہ ذوالجلال فرمان گے علم احد الیکم یا بنی آدم اللہ تعبدوا الشیطان۔ اللہ فرمان دینے کیا میں تواڈے کولوں وعدہ نہیں سی لیا، کیا میں تواڈے کولوں عہد نہیں سی لیا کہ تساں میرے تو علاوہ کسے دی عبادت کرنی؟ او بولو رب دے علاوہ کسے دی عبادت کرنی؟ اللہ دے علاوہ کسے دی عبادت نہیں کرنی، اللہ دے علاوہ کسے دے سامنے متھا نہیں ٹیکنا، رب دے علاوہ کسے دے سامنے سر نہیں چکانا، اللہ دے علاوہ کسے دے نام دی نظر تے نیاز نہیں مننی، رب دے علاوہ غیر نو او حق نہیں دینا جیڑا عرش والے رب دا حق ہے۔ کاموں کی والیا برائیاں تے ہور بھی بڑیاں نے، ہے تے نماز نہ پڑھنا بھی گناہ ہے تے روزہ نہ رکھنا بھی گناہ ہے تے طاقت دے ہوندیاں حج نہ کرنا بھی گناہ ہے تے اللہ دیاں نافرمانیاں کرنا بھی گناہ ہے تے غریباں دا حق کھانا بھی گناہ ہے تے یتیماں تے زیادتیاں کرنا بھی گناہ ہے تے کسے دے مال تے قبضہ کرنا بھی گناہ ہے تے چوری تے ڈاکہ مارنا بھی گناہ۔ پر اللہ ذوالجلال فرما دے ان الشرک لظلم عظیم۔ ساریاں برائیاں تو وڈی، ساریاں بد نصیبیاں تو وڈی بد نصیبی اور سارے اندھیریاں تو گہرا تے زیادہ اندھیرا اے کہ بندہ اللہ نہ غیراں نو شریک پیا ٹھہرائے۔ اوے اللہ ذوالجلال دی ذات کبریا جڑی ہے ہر گناہ معاف کر سکدی ہے۔ نماز نہیں ہو پڑھی اللہ دی رحمت جوش وچ آ جا ہو سکدا معاف کر چھڑے، نہیں روزہ رکھیا گیا ہو سکتا ہے اللہ معاف فرما چھڑے، پر رب العالمین فرما دے نا جیڑا میرے دروازے تے شرک لے کے آئے گا میں انہوں شرک معاف کرنا، شرک نہیں دے معاف ہونا۔ اللہ کو دعا کرے کر اللہ منو تے تو انہوں شرک دی اس گندی غلاظت کو محفوظ فرمائے اور شرک دی اس برائی کو اللہ بچا کے رکھے۔ اللہ فرمان دے نے علم احد الیکم یا بنی آدم اللہ تعبدوا الشیطان انہ لکم عدو مبین وان اعبدونی ھذا صراط مستقیم۔ اودن اکٹھیاں مومناں تے مسلماناں دے وچوں پھر انہاں منافقاں نو اللہ اپنے دشمناں کافراں نو الگ الگ کر دیں گے، جدا جدا کر دیں گے تے پھر وکھریاں وکھریاں اللہ انہاں نال گلاں پہ کر دینے۔ پہلا ایک پاسے منافق نو بلایا، کافراں نو بلایا، اپنے دشمناں ویریاں نو بلایا، اللہ اپنے دربار دے اندر کھڑیاں کر لیں گے تے اللہ ذوالجلال فرمان گے اوے آ ویکھنا جیڑیاں تیریاں برائیاں جڑے دنیا تے پاپ کماندا رہے ہیں، جیڑیاں دنیا تے میریاں نافرمانیاں کردا رہے ہیں، آ بندیا ویکھ لے والا انہاں دا تیرے کول انکار ہو سکدا کہ نہیں؟ اے ویکھ لے جاریاں تیریاں چیزاں تیرے سامنے لکھ کے پیش کر دتیاں گئیاں میں تے اے بے ایمان جڑا اللہ دے دربار دے اندر
अंदर रौला पाउण लग पैंदा, आंदा अल्लाह तेरे लिखण वाले फरिश्तियां ने बड़ियां ज़ियादतियां कीतियां ने, मैं नहीं मनदा इन्ना जो कुछ लिखिया मेरी जान नालों वाला मैनू कौन प्यारा हो सकदा, इन्हां मेरे ते जुल्म कीता, इन्हां मेरे ते ज़ियादतियां कीतियां ने, मैं ते नहीं मनदा। अल्लाह फरमाते ने ओ मैं गवाह पेश कर देना वा, आंदा अल्लाह मैं नहीं मनदा, जेड़े गवाह सज्जों खब्बे आउणगे। अल्लाह जुल जलाल फरमाते ने अच्छा फिर मैं तेनों तेरे विचों ही गवाह पेश कर देना। ए बंदा हैरान रह जाएगा कि मेरे कोलों ही हुण किथों गवाह पेश किया जाएगा। फरमाते ने अचानक ही इस बदनसीब की जबान नो बंद कर दिता जाएगा, जबान ते ताले लगा दिते जाएंगे, जबान ते मोहरा लगा दी जाएंगियां। अल्लाह फरमाते ने अल-यौमा नख्तिमु अला अफ़वाहिहिम व तुकल्लिमुना अयदीहिम व तशहदु अर्जुलुहुम बिमा कानू यक्सबून। एदी जबान ते ताले लग गए, मुंह एदा बंद कर दिता गया। वा तो कल्लिमुना अयदीहिम वा तो कल्लिमुना अयदीहिम वा तशहदु अर्जुलुहुम बिमा कानू यक्सबून। जदों जबान बंद कर दी गई ते मैं अज ही किताब च पढ़िया, सब तो पहला आ सज्जे पासे वाली राम जेड़ी है, सज्जे पासे वाला पट बोलेगा, फिर हाथ बोलणगे, फिर पैर बोलणगे, गिन गिन के दसणगे अल्लाह सोने फला जमीन ते इन्हें आ बुराई की थी, हाथ बोल के दसणगे अल्लाह इन्हें बंद कमरिया दे अंदर फलाने दा झुग्गा जाके पन्निया, इन्हें रात दियां तारीकियां दे अंदर फलाने दे घर दा माल चुकिया। अल्लाह सोने असी ते मजबूर से असी ये ताबे बन गए। अल्लाह जुल जलाल दे दरबार दे अंदर ये खिलाफ गवाहियां दितियां जा रही ने, और तेरे हाथ अज तेरे खिलाफ, तेरे पैर अज तेरे खिलाफ, तेरियां अखां कन अज तेरे खिलाफ, गिन गिन के दसणगे अल्लाह फलां जगह ते इन्हें सानू गलत इस्तेमाल किया, और ते जमीन भी बोल बोल के दसेगी। अल्लाह सोने ए जगह ते खड़े होके इस जालिम ने तेरिया नाफरमानियां कीतियां, जमीन भी बोल के दसेगी अल्लाह इस जालिम ने मेरे ते तेरिया गुस्ताखियां कीतियां, ऐथे इन्हें जिना कीते, ऐथे इन्हें बदकारियां कीतियां, ऐथे बह के इन्हें शराबा पीतियां, ऐथे बह के इन्हें जुआ खेलिया। उस दिन जमीन भी तेरे खिलाफ गवाहियां देवेगी, तेरे हाथ भी तेरे खिलाफ, तेरे पैर भी तेरे खिलाफ। अल्लाह जुल जलाल जदों एदी जबान तो मोहरा हटाएंगे ते जबान मुखातब होके कहेगी हत्थां नू पापीओ मेरे खिलाफ ही गवाहियां देन लग पे हो, पैरां नू आखेगी ओ मेरे खिलाफ ही गवाहियां देन लग पे हो, ते ये सारे आखणगे असल विच गल सानू पहली बार साडे मालिक ने बुलाया ते असीं झूठ बोल सकदे, झूठ नहीं बोल सकदे, ओदियां नाफरमानियां नहीं कर सकदे। पता ए लगा हाथ बोल के दसणगे, पैर बोल के दसणगे, ते एक होर बंदा आएगा अल्लाह जुल जलाल वाली करा, एक पासों इनू उठाणगे मजमे चो इनू अपने कोल बुलाएंगे, बुला के अल्लाह इनू एक पासे लै जाणगे, वखरिया कर लैणगे। ते अल्लाह फरमानगे आ वेखे ना आ किन्ने दफ्तर खुले ने तेरे बुराइयां दे, ते आ गुनाह कीते नहीं जी, रब जी गलती हो गई है, ए भी कीता ही जी, ये भी हो गया, ए भी कीता ही जे ये भी हो गया, जुआ खेले ही जी ये भी गलती हो गई है, ए फला शराब पीती आ जी ये भी गलती हो गई आ, फलाने मौके ते नमाज छड्डी आ जी ये भी गलती हो गई है। अल्लाह फरमानगे फिर की ख्याल है, मेरे फरिश्तिया ने को गलत ते नहीं लिखिया, अल्लाह तेरे फरिश्तिया ने जो लिखिया 100% ठीक लिखे।
جو لکھیا 100% حق لکھیا، سچ لکھیا۔ اللہ میں دے تو انکار نہیں کردا۔ اللہ ذوالجلال فرماندے نے بندیا جے تینو انہی میری ذات اعتماد ہے تے جا میں تیرے سارے گناہاں تے معافیاں دے قلم پھیر چھڈے نے۔ جے میری ذات تینو اینا یقین میری ذات تینو اینا بھروسہ تے جا میرے بندے میں تیرے سارے گناہاں تے معافیاں دے قلم پھیر چھڈے میں۔ اللہ اللہ اے جنیاں گلاں رب العالمین پوچھن گے اینو عام نہیں مجمع عام وچ نہیں، اللہ وکھریاں لجا کے پوچھن گے کسے نو پتہ لگنا کسے نو پتہ بھی نہیں لگنا۔ اللہ دے کولوں کی پوچھنا چاہتے ہیں، اللہ جی دینا کی گفتگو کرنا چاہتے ہیں، پتہ اے لگا میدان معاشر بپا ہو چکا ہے، اللہ دی عدالت لگ چکی ہے تے اللہ فرماندے نے وَوُضِعَ الْكِتَابُ فَتَرَى الْمُجْرِمِينَ مُشْفِقِينَ مِمَّا فِيهِ وَيَقُولُونَ يَا لَيْتَنَا مَا لِهَذَا الْكِتَابِ وَيَقُولُونَ يَا وَيْلَتَنَا مَا لِهَذَا الْكِتَابِ لَا يُغَادِرُ صَغِيرَةً وَلَا كَبِيرَةً إِلَّا أَحْصَاهَا وَوَجَدُوا مَا عَمِلُوا حَاضِرًا وَلَا يَظْلِمُ رَبُّكَ أَحَدًا۔ بد نصیب او دن روئے گا پریشان ہوئے گا تے آکھے گا یا ویلتنا مال حاصل کتاب، ہائے میری بے نصیبی جو کچھ لکھیا گیا انہیں وڈیاں گلاں بھی لکھ لئیاں انہیں چھوٹیاں گلاں بھی لکھ لئیاں۔ مال حاصل کتاب لا یغادر صغیرۃ ولا کبیرۃ الا احصاها ووجدوا ما عملوا حاضرا ولا يظلم ربك احدا۔ اے اللہ دا دربار لگ چکا ہے تے جگاں دے پیر علیہ السلام نے فرمایا کہ او دن سارے انو جدوں دربار خداوندی چ پیش کیتا جانا اے گلوں بھی ننگے ہون گے لکوں بھی ننگے ہون گے تے جویں پیدا ہوئے نے ایویں ہی اج انہاں نو اٹھایا جائے گا۔ تے کوئی نماز پڑھدا فوت ہویا اے نماز پڑھدا ہی اٹھایا جائے گا، کوئی روزے دار فوت ہویا اے روزے دار ہی بن کے اٹھے گا، کوئی حج کرن گیا تے فوت ہو گیا اے لبیک لبیک پکاردا ہی قیامت نو اٹھے گا۔ اور جڑے حال وچ دنیا تو گیا ہے اسے حال دے اندر اللہ قیامت دے دن انہاں نو قبراں دے وچوں اٹھان گے۔ اور ایک صحابی نے حضرت جابر بن عبداللہ رضی حضرت عبداللہ بن جابر رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے فرماندے نے میں ایک حدیث سنی اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے متعلق کہ آپ نے اے فرمایا کہ ساس دی حدیث نبی نے بیان فرمائی ہے تے مینوں پتہ لگا اے فلاں صحابی یا فلاں بندہ بیان کردا تے رہندا شام دے علاقے دے اندر میں ارادہ کیتا جلدی نال میں ایک اونٹ خریدیا، اونٹ خرید کے میں اپنا سامان سفر نال لیا، میں سفر کر دیا ایک مہینے دی طویل مسافت طے کی دی تے میں جا پہنچیا اس اللہ دے بندے دے کول لب دیا تلاش کر دیا میں او دے دروازے تے پہنچیا، میں ملازم نو جا کے آکھیا ذرا میری ملاقات عبداللہ نال تے کرا دے، انہاں نو پتہ لگا جلدی
جلدی نال دوڑے دوڑے باہر آئے، نسے نسے باہر آئے، معانقہ کردے نے آقا علیہ السلام دے صحابی نال ملاقات کردے نے۔ صحابی رسول آندا عبداللہ میں انج انج سنیا تو ایک روایت اللہ دے نبی تو بیان کرنا ہے، ذرا دس تے صحیح قصاص والی روایت کی ہے۔ عرض کردے سرکار اصل وچ گل اے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کہ رب العالمین قبراں دے وچوں بندیاں نو اٹھان گے تے اس حال وچ اٹھان گے انہاں دے جسم تے کپڑا کوئی نہیں ہوئے گا تے جویں پیدا ہوئے نے ایویں ہی رب دے دربار وچ انہاں نو پیش کیتا جانا ہے تے جدوں اللہ دے دربار دے اندر اکٹھیا ہونا ہے ادو اللہ ذوالجلال انہاں ساریاں کولو ایک ایک کر کے بدلے لیں گے۔ جے کسے نے کسے دا حق ماریا او دے کولو بدلہ لیا جائے گا، پاویں کوئی جنتی ہے تو پاویں کوئی جہنمی ہے، اور جس حال دا بھی بندہ او دے کولو رب دے دربار چ اونی دیر تک ہلن دی اجازت نہیں، اونی دیر تک اتوں ہلن دی کوئی انہوں جرت نہیں جب تک رب العالمین دے دربار اندر اپنی زندگی دیا کیتیاں دا حساب و کتاب چکا نہ لوے۔ حتیٰ کہ حضور علیہ السلام نے فرمایا کہ دنیا دے اندر ایک بکری سنگا تو بغیر ایک سنگا والی ہے، آقا فرماتے نے اگر سنگا والی بکری نے بے سنگ بکری نو ماریا تے قیامت نو انہوں بھی بدلہ لے کے دیتا جائے۔ اب جا اللہ حساب و کتاب ہونا، رب دے دربار وچ جانا، محشر دے میدان وچ اکٹھے ہونا اور اوتھے بڑے بڑے جڑے نے انہاں پریشان ہونا، اور پریشانی دا عالم ہے کہ اللہ ذوالجلال دے قرآن میں اعلان فرمایا، اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا کان علی ربک حتما مقضیا۔ اے سارے دے سارے انو اگ تے ضرور وارد کیتا جانا، اگ دے سامنے سارے پیش ہونا، اور مومن تے تدوی کافر تے تدوی۔ اور حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ بیماری دی حالت دے اندر نے تے اپنی بیوی کولی انہاں دی بیٹھی ہے تے اچانک ہی عبداللہ بن رواحہ اچھی اچھی رونا شروع کر دیندے نے، اچھی اچھی رون لگ پیندے نے، سسکیاں لین لگ پیندے نے تے جدوں بیوی نے ویکھیا میرا سرتاج سسکیاں لا رہا روندا پیا تے بیوی دے دل نو وی چین نہ آیا، بیوی دی اکھاں وچوں بھی آنسواں دیاں چڑیاں لگ گئیاں۔ نبی دا صحابی ابن رواح فرماندے نے نی اللہ والی تو کادے تو روئی ہے، کہن لگی سرتاج تانوں روندیاں ویکھیا تے میں اپنے آپ تے صبر نہیں کر سکی، میں کنٹرول نہیں کر سکی، میں سمجھیا تانوں کوئی تکلیف ہے پریشانی ہے تے میں گوارا نہ کر سکی، میری اکھاں وچوں بھی آنسو آ گئے تے نبی دا صحابی آندا نی اللہ والی ہے میری ایک گھر والی ہے، مینوں ہور تے کوئی تکلیف نہیں، میں تے تاروں لگ پیا واں۔ اللہ دے قرآن میں جو گیا وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَى رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا۔ سارے نے اگ تے پیش کیتا جانا تے میں رو رہا ہاں، پتہ نہیں سانو اتھوں نجات بھی ملے گی کہ نہیں ملے گی۔
انہوں نے میدان محشر دا فکر لایا۔ اور دوستو میدان محشر دے اندر جانا تے ہے ہی ہے، اور یقیناً جانا او دے واسطے تیاری کر لئیے۔ اور مولا نے بڑی پیاری گل کیتی ہے، فرماندے نے معاشر دے دن جدوں تپ نے ستاؤنا، معاشر دے دن جدوں تپ نے ستاؤنا، کوئی پیر تیرا نظری نہیں آنا۔ اور معاشر دے دن جدوں تپ نے ستاؤنا، سوانے دے تے سورج آیا، زمین تانبے دی بن چکی ہے، آسمان دا سورج آگ برساندا پیا۔ محشر دے دن جدوں تپ نے ستاؤنا، کوئی بندہ تیرے نظری نہیں ہونا۔ اور دربان جنت نے بوا ملاؤنا، دربان جنت میں بوا ملاؤنا، کہ جب تک محمدی اشارہ نہیں ہونا، محمد نو چھڑے گزارا نہیں ہونا۔ میرے آقا علی چاہ میدان محشر لگا تے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے نے انا سید ولد آدم یوم القیامت ولا فخر، انا سید ولد آدم یوم القیامت ولا فخر، وبیدی لواء الحمد ولا فخر، وما من نبی یومئذ آدم فمن سوا الا تحت لوائی۔ آقا فرماتے ہیں قیامت دا دن ہوئے گا، انا سید ولد آدم، میں ساری اولاد آدم دا سردار ہوواں گا۔ آدم علیہ السلام تو لے کے اج تک، اور اج تو لے کے قیامت دیاں دیواراں تک، اور جنی بھی دنیا پیدا ہوئی ہے تے ہونی ہے، انہاں سارے دیاں سرداریاں والا تاج اگر ملنا ہے تے آمنہ دے در یتیم نو ملنا ہے۔ اس واسطے لوگوں اہل حدیث کی دعوت تے غور کر لو، اسی معاشر دے دن جدوں تپ نے ستاؤنا، کوئی بندہ تیرے نظری نہیں آنا۔ اتھے تے بڑیاں بڑیاں دے پیتے پانی ہو گئے، اللہ اللہ جہنم دے عذاباں دا ڈر لگن دیا ہے۔ اور میری تے تہاڈی اما جان سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے، اما جی فرماندیاں نے، ایک دن نہ بیٹھے ایک دن نہ بیٹھے میریاں اکھاں وچوں آنسواں دیاں جھڑیاں لگ جاندیاں نے۔ حدیث پاک دے الفاظ نوٹ کر لو، فرمایا ان عائشہ انہا سکرت النار فبکت فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما یبکی کی قالت سکرت النار۔ اما جی فرماندیاں نے میں رون لگ پئی، اللہ دے نبی تشریف لے آئے، آپ فرماندے نے مایوب کی ایسا تینو کیڑی چیز نے روا دیتا ہے، ایسا کیوں رون لگ پئی ہے؟ عرض کر دیا نے سونے نبیاں مینو جہنم دی آگ سامنے نظر آئی، مینو جہنم دے عذاباں دا پتہ لگا، اساں تہاڈی زبان نبوت تو سنے سونے محبوبہ، اساں تہاڈے پیارے فرمان سنے نے، مینو جہنم دی آگ یاد آئی ہے،
تے میریاں اکھاں دے وچوں آنسواں دیاں جھڑیاں لگ گئیاں نے۔ اللہ دے نبی جی ایک گل تے مینوں دسو گا، فہل تذکرون اہلیکم یوم القیامہ، سونیا قیامت دے دن اپنے گھر والیاں نو بھی یاد کرو گے کہ نہیں؟ اپنے گھر والیاں نو بھی سونیا یاد رکھو گے کہ نہیں؟ آپ فرما دے نے فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اما فی ثلاثت مواطن فلا یذکر احد احدا۔ اے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماتے ہیں ایسا پیاری ہے یاد تے میں ضرور کراں گا، پر تین جگہ ایسیاں نے جتھے کوئی بھی کسی نو یاد نہیں کر سکے گا، تین جگہ ایسیاں نے جتھے میں محمد بھی تانوں یاد نہیں رکھ سکاں گا۔ آقا او کیڑیاں کیڑیاں تین جگہ نے؟ آپ فرماتے ہیں عند المیزان، عند المیزان، عند المیزان۔ عائشہ جدو عملہ نو تولیا جانا ہے، جدو ترازو لگا دیتا جانا ہے، ادھر ہر بندہ پریشان ہوئے گا۔ ترازو لگا ہے، پتہ نہیں میریاں نیکیاں بدیاں نے کہ برائیاں بدیاں نے، میریاں نیکیاں دا پلڑا بھاری ہوندا کہ میریاں برائیاں والا پلڑا بھاری ہوندا۔ آپ فرماتے نے عند المیزان، جدو تولیا جانا عملہ نو ادو کوئی بھی کسی نو یاد نہیں کر سکے گا۔ تے جگہ دوسری جگہ دے پیر نے دسی، آپ فرماتے نے عائشہ جدو امال نامے تقسیم کیتے جانے نے، جدو ہاتھاں دے اندر امال نامے دیتے جانے نے، ادو بھی ہر بندہ پریشان ہوئے گا، ہر بندہ ڈردا ہوئے گا، کوئی بھی کسی دا خیال نہیں کر سکے گا، کوئی بھی کسی نو یاد نہیں رکھ سکے گا۔ پتہ نہیں میرے سجے ہاتھ ملنا کہ کھبے وچ ملنا، اور پتہ نہیں زندگی پتہ نہیں کس انداز نہ گزری ہے۔ اج اللہ دے دربار دے اندر اے ساری زندگی دا حساب و کتاب ملنا، پتہ نہیں سجے ملنا کہ کھبے ہاتھ وچ ملنا۔ تے سونیا نبیاں اور تیجی جگہ کیڑی ہے؟ آپ فرماتے نے عائشہ اند تھلے جہنم بل رہا ہونا، جہنم دی اگ جیڑی ہے اے لاٹا مار رہی ہوئے گی، جہنم آواز نکال رہی ہوئے گی، جہنم دی اگ کالے رنگ دی۔ اور حضور علیہ السلام نے فرمایا کہ 1000 سال جہنم دی اگ نو بالیا گیا، اے سفید رنگ دی ہو گئی، پھر 1000 سال بالیا گیا، اے سرخ رنگ دی ہو گئی۔ اللہ فرماتے نے فرشتے ہو اینو 1000 سال ہور بالیا جائے، 1000 سال اینو پھر بالیا گیا، تے اگ دا رنگ کالا سیاہ ہو چکا ہے کہ جدے اندر بندہ پیا نظر بھی نہ آئے۔ اند تھلے جہنم دی اگ پہ بل دی ہے، اوتے پل سرات دا پل رکھیا جاوے جیڑا تلوار دی تار نالوں بھی بریک ہے۔ عائشہ اس پل تو گزرن والے قسمت والے ہی پار لنگنا، وڈیا نصیباں والے ہی پار لنگنا، اس پل تو سارے گزرنا۔ اے او گل وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا کہ سارے نو اگ دے کولوں گزرنا پینا، مومن تے تد بھی، منافق تے تد بھی، کافر تے تاں بھی، اللہ دا فرما بردار تے تاں بھی، او دا نافرمان تے تاں بھی پل صراط رکھ دیتا جائے گا، او تو لوگاں نو گزاریا جائے گا جڑے بے نصیب اللہ دے نافرمان نے، او ایک قدم بھی اگے نہیں چل سکن گے تے جہنم تے مودڑے منہ ڈگ پیں گے۔ اللہم لا تجعلنا منہ، اللہ منو تو تانوں قیامت دے دن دی اس ذلت تے رسوائی کو لو بچا کر۔ پل صراط تو گزرن گے، کئی 2 قدم چلن گے تے جہنم چ ڈگ پین گے، کوئی 10 قدم چلن گے تے جہنم دے وچ ڈگ پین گے، اور کئی انج دے مقدرہ والے بھی ہون گے، اے پل صراط تو انج لنگ جان گے جویں ہوا لنگ جاندی ہے۔
اللہ سانو اس جماعت وچوں بنا لا، اے آمین تے کہہ چھڑو، اللہ سانو اس جماعت وچوں قیامت نو اٹھائی۔ اے مومن جدو پل صراط تو لنگن گے تے اتوں دا انداز کی ہونا ہے؟ مولانا فرماندے نے باز مومن جد پل چڑھ سن، باز مومن جد پل چڑھ سن، دوزخ کیسی بائی، باز مومن جد پل چڑھ سن، دوزخ کیسی بائی، جلدی لنگ جا نور تیرے نے میری آگ بجائی۔ ایسے بھی مقدرہ والے، ایسے بھی اچیاں پگ اچیاں نصیباں والے ہون گے کہ جڑے جہنم دی آگ تو اس پل صراط تو ہوا دی طرح گزر جان گے، جڑے اس تو ذرا تھوڑے عمل نیک نے انہاں دے اور انج گزرن گے جویں تیز سواریاں لنگ جاندیاں نے، جڑے اس تو ذرا نرم نے اور انج پل صراط تو گزرن گے جویں تیز بندہ گزر کے لنگ جاندا، تیز بندہ دوڑ کے لنگ جاندا، جڑے اس کو تھوڑے عملہ والے او ڈگ دے ٹیندے کسے نہ کسے طرح اے جہنم دا پل صراط پار تے کر جان گے۔ تے کئی ایسے بے نصیب نے جنہاں نو قدم چکنا بھی نصیب نہیں تے سیدھے جہنم دے وچ ڈگ پین گے۔ اچھا اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ میں پل صراط پل کھڑا ہوواں گا اور ساری دنیا دے لوکی ادو آوازاں کہہ رہے ہون گے، دے رہے ہون گے رب سلم رب سلم رب سلم رب سلم، اللہ سلامتی نہ پار لنگا دیں، اللہ سلامتی نہ پار لنگا دیں، اللہ سلامتی نہ پار لنگا دیں۔ تے میرے آقا علیہ السلام فرماندے نے اس میدان معاشر دے اندر جدو ساری دنیا پریشان ہونی ہے، اس پریشانی دے عالم دے اندر اے سارے اکٹھے ہو کے سیدنا جناب آدم علیہ السلام دے کول چلے جان گے، بابا جی تسی ساری اولاد دے باپ ہو، انساناں دے باپ ہو، بابا جی ساڈے نال چلو، اللہ نو جا کے کوئی سفارش کرو، کوئی درخواست کرو، اللہ دے ہاں کوئی جا کے اپیل کرو، اللہ ساڈا حساب و کتاب لے لے تے ساڈے واسطے آسانیاں پیدا فرما دے۔ آدم علیہ السلام فرمان گے پترو بیٹے تے تسی میرے ہے ہی ہو، اولاداں تے میریاں تسی ہے ہی جے، پر پترو اج رب دے دربار وچ میں تواڈے کم آ سکدا نہیں آ سکدا۔ اچھا انج کرو جناب ابراہیم علیہ السلام کو چلے جاؤ، ادھروں بھی جواب مل گیا، نوح علیہ السلام کو چلے جاؤ، ادھروں بھی جواب مل گیا، جناب موسیٰ ول چلے جاؤ، ادھروں بھی جواب مل گیا، عیسیٰ ول چلے جاؤ، ادھر گئے حضرت جی تسی چلو تے جناب عیسیٰ علیہ السلام فرماندے نے ایویں پھر دیو سجے کھبے، اج اس میدان وچ کم آنا تے محمد مصطفیٰ نے کم آنا صلی اللہ علیہ وسلم، اج انہاں کم آنا تے سارے اکٹھے ہو کے میرے آقا علیہ السلام کو چلے جان گے۔ اے اللہ دے نبی جی تسی جا کے رب کولو سفارش کرو۔ آقا فرماندے نے میں اٹھ کے انہاں دے نال ٹر پواں گا، میں نال ٹر پواں گا تے جا کے اللہ دے عرش دے تھلے سر سجدے رکھ چھڑاں گا، میں اللہ دیاں اودن او تعریفاں کراں گا جنہاں دا اج مینوں بھی پتہ کوئی نہیں۔ میں اپنے رب دے سامنے اپنا سر سجدے وچ رکھاں گا، اودیاں حمداں، اودیاں ثناواں، اودیاں بزرگیاں، اودیاں کبریائیاں میں بیان کردا جاواں گا۔ کئی دن گزر جان گے، کئی راتاں گزر جان گیاں، آخر اللہ ذوالجلال فرمان گے ارفع راسک ارفع
ارفع راسک ارفع راسک، اے میرے سونے اپنا سر چک لے، سر اپنا سر چک لے، ارفع راسک محبوب اپنا سر اٹھا لے، سل توتا سوال تو کردا جا عطا میں کردا جاواں گا۔ محبوب انتے منو شرماؤں لگ ویاں میں، مانگتے سہی محبوب سونے سوال کرتے سہی، تو مانگدا جا میں تینو عطا کردا جاواں گا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میں اپنا سر چکاں گا، اللہ فرمان گے مانگ کی مانگنا، آقا فرمان گے رب امتی رب امتی رب امتی، اللہ مینو اپنی فکر نہیں اس امت دی فکر لگی، رب امتی اللہ میری امت نو معاف کر دے، اللہ میری امت واسطے آسانیاں پیدا کر دے، اللہ میری امت واسطے سختیاں ٹال دے۔ آقا فرماتے نے اللہ ذوالجلال والاکرام نشان لگا دیں گے، یعنی حد مقرر کر دیں گے، لے سونیا انہاں نو جہنم چوں کڈ کے جنت وچ لے جا۔ آقا فرماتے نے میں انہاں نو جنت وچ لے کے ٹر جاواں گا، انہاں نو چھڈ آواں گا تے آپ آ کے فیل سجدے پہ جاواں گا، پھر آ کے سجدے پہ آ گیا، پھر وقت کافی گزریا، اللہ ذوالجلال والاکرام پھر اپنے نبی نو فرماندے نے ارفع راسک، اے میرے سونے محبوبہ اپنا سر اٹھانا، سل سوال کر میں عطا کردا جاواں گا۔ آقا فرماندے نے میں پھر اپنا سر چگاں گا، اللہ فرمان گے مانگ سونے کی مانگنا، میں پھر آکھاں گا رب امتی رب امتی رب امتی، اللہ پھر حد مقرر کر دیں گے، لے سونے انہاں نو بھی کڈ کے لے جا۔ آقا فرماتے نے میں انہاں نو چھڈ کے پھر سجدے پہ جاواں گا، میں پھر کئیاں نو لے جاں گا، میں چوتھی بار پھر آواں گا سجدے پہ جاواں گا، میں پھر کئیاں نو جہنم چوں کڈ کے اللہ دے حکم نہ جنت وچ لے جاواں گا۔ اوے امتیو ویکھ لو نبی نو ساڈی کنی فکر لگی، اوے انہاں سانو اپنے آپ دا فکر نہیں جنہ نبی نو ساڈا فکر چاہیے تے اے وے کہ جیڑا نبی دن رات ساڈے لئی دعاواں کردا رہیا اور قیامت دے دن اللہ دے دربار دے اندر دعاواں کرنیاں نے، اوے امتیا تیرا بھی حق بندا ہے اس نبی دی تابعداری کر لے، اس مصطفیٰ دی فرما برداری کر لے، پر ہائے بے نصیبی تو تے آمینہ دے لال دا فرمان چھڈ کے، آقا دی سنت نو چھڈ کے، اللہ دے قرآن نو چھڈ کے تو غیراں نو اپنا رہنما بنایا اور غیراں نو اپنا پیشوا بنایا، اور 10 قیامت دے دے اللہ دے دربار وچ جائے گا تے کیڑا منہ لے کے جائے گا، اللہ دے دربار دے اندر کس انداز نہ جائے گا، اور شرمندگی ہوئے گی، اور اس دن تیرے چہرے تے ناگواری دے اثرات ہون گے، اللہ دیا نافرمانیاں دی وجہ تو پریشان ہوئے گا، اور نبی دے سامنے جان دی تینو جرت نہیں ہو سکے گی۔ چاہیے اے وے کہ جیڑا نبی اپنی امت واسطے دن رات دعاواں کردا رہیا، اس نبی دی ہر گل نو منیا جائے، انہاں دی تابعداری کیتی جائے، اور انہاں دی فرما برداری کر کے اپنی زندگی بسر کیتی جائے۔ اللہ کو دعا ہے